حضور علیہ السلام دے رنگے ہوئے سیدہ پاک بی بی عائشہ تو صدیقہ آپا کل مومنین دی اممہ سین فرمین دیئے ایک واری میں دیٹھوم جو میرا ابا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمین عادت دیٹھوم انہیں دی جیڑھا صحابی آوے خدمت تک کریں دے ہن لیکن ہر ویلے چہرہ علی دا تکے دے ہن سبحان اللہ کون کرانا یہ روایت حضور سیدی گھر والی ہے ام المومنین سیدہ عائشہ فرمائنے میں ایک دفعہ عرض کی تو مٹھا با عجب رنگ دیٹھے میں جیڑھے نبی دیوانے ہم دینا انہیں کو روٹیاں بھی کھویں دی پانی بھی پلیں دی خدمتی کریں دی حال حوالی وڈیں دی لیکن جائیں ویلے دیکھا چہرہ ہر ویلے علی دا کیوں تکیں دی سبحان اللہ آکھے میرا ابا آکھے بی بی ایمیں نمی تکیں دا میرے مدنی کریم فرمین دن النظرو الى وجہ علی عبادتن فرمائنے لوگو کعبے دا طواف کرانی عبادت قرآن دا پڑھانی عبادت نماز ادا کرانی عبادت علی دا چہرہ تکانی عبادت میں جو علی دا چہرہ تکیں دا اپنے رب دی عبادت بیٹھا کریں دا صحابہ اکھوں نے ہاں یا رسول اللہ علی دا چہرہ دیکھن دا عبادت ہے صحیح میں بے خبریت بیٹھوں علی صحیح میں لنگھن تے ہون چہرہ تہا اوڑے تے اسا کانڈ ڈٹھی انعام تا نہ ملیا فرمائنے نانا النظرو الى علی عبادتن فرمائنے علی سر کنولا پیرے تک علی دا دیکھن عبادت ہے سبحان اللہ ولا ہون پچھو نہ سہیوں تا خوش قسمت ہیں جنہیں علی دا چہرہ ڈٹھا اوہی خوش قسمت ہیں جنہیں علی دے قدم ڈٹھے جنہیں علی دے ہاتھ ڈٹھے جنہیں علی دی کانڈ ڈٹھی اسان تا 1400 سال بعد آوانا لے اسا کو تا کچھ نہ ملا فرمائنے مجھے نہ تھی وہ میں محمد دا فرمانے منے سے اوہو جیدہ کامل ایمانے سکرو علی عبادت علی دا چہرہ تکانی عبادت میں علی دا ذکر کرنی عبادت مسلمانوں تو خوش قسمت وے آج ذکر علی دا بیٹھے سن دو ایمیں آنکھو عبادت رب دی بیٹھے کرے دو سبحان اللہ علی سیدی شان دا مالک